اور چنگی طرح سن لو اور دل دے کوڑ کر دو. اگر گندا انسان ہے، گندا کوڑا اندر دا کوڑا، جدوں دی موت آندی ہے یضربون وجوہہم وادبارہم، روح نکالن تو پہلے فرشتے اندے چہرے اتے ہتھوڑے مار دینے اور ان دی پیٹھ اتے ہتھوڑے مار دینے حضرت صاحب، اور ہتھوڑا ایسا مار دینے کدی پہاڑ نو مار دین تو پہاڑ ریزا ہو جائے اور تینوں نظر نہیں آنا. تو انہوں نے آنڈے آیا تو انہوں سے فرشتے مرن دے. کیوں مار دینے؟ انہوں دا اندر کوڑ ہے.